عرض کی تھی سونیاں نے نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترسنا آیا مٹی باندھا رہے آؤ بکی جدو تسلون دے قریب آئی انہیں آسمان والے بیٹھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگیاں آؤ کہنے لگی ربا میں سنے تیرا ایک نبی آنا ہوا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لانا ہے کہنے لگی آنا والی آؤ ذرا جلدی ہی آجا دیاں مر چلیاں نہیں چند دن دے بعد رمضان شریف شروع ہو رہے تھے رمضان شریف تو بعد ایک عید دا دہاڑا آنا عید والے دن ویکھو سارا تہاڈا پنڈ نویں کپڑے پا کے نہ تے عید مناندا ہوے گا پر جنہاں دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا ہے سارے پنڈ والے عید منانا ہونا ہے تے قبرستان دے وچ کوئی قبر تے پہ کے ماں دی قبر تے روندا ہونا تے کوئی باپ دی قبر تے روندا ہونا او جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نو پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ٹر جاواں تے پھر عیداں بھی عیداں نہیں لگدی خوشیاں آ جان تے یاد پھر بھی ماں پہ آندے نے تے دکھ آ جان تے یاد پھر بھی ماں پہ ہی آندے نے اللہ رب العزت محبوب کریم علیہ السلام نے ایک دن صحابہ نو عشاء دی نماز پڑھائی امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک نقل کی تھی کہ نبی کریم نے جدوں صحابہ نو عشاء دی نماز پڑھا کے رخ انور صحابہ ول کیتا تے صحابہ ویکھیا کہ حضور دیاں اکھیاں چنج اتھرواں دی قطار جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن انج میرے قریب تے آنسو گر رہے عرض کیتی ہے حبیب داور صلی اللہ علیہ وسلم کیوں روندے ہو کسے کو دکھ تکلیف دیتی ہے تے سانو دسو اسی اپنے پتر تواڈیاں زلفاں تو وار دئیے میرے آقا نے فرمایا صحابہ میں نے کسے کوئی غم کوئی تکلیف نہیں دیتی عرض کیتی سونا کیوں روندے ہو رو کے فرمایا صحابہ میں نے میری امی دی یاد پہ ہوندی میں نے میری ماں یاد آ رہی فرمایا میرے کو پوچھو آج میں محمد دا کی دل کر دے عرض کی تھی سونیا کی دل کر دے میرے آقا فرمایا جب میں محمد دا جی کر دے کہ میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوں تے او حجرے جو میری ماں آمنہ بیٹھی ہوگی فرمایا میں سورہ فاتحہ پڑھ لواں تے ابھی دی آواز آبے محمد گل سن جاؤ فرمایا میں محمد دا جی کر دے کہ امی دی آواز آبے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں جب نوجوانوں آج ماں بلاوے پتر بول دینے جب بول پاواں تے اتنا برا بول دینے کہ ماں دا کلیجے پھٹ جاندے ادھی رات میں پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا ہے آج دے پتر جو گوری پا کے باپ وال ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آیا ہے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میں انہاں ماما دی گل کر رہے ہیں جڑیاں وڈیریاں ماما میرے کو لا کے کہہ دیا آسی صاحب تعویذ لکھ دیو تے وظیفہ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں وہ جھلیا تیری ماں بلاوے تو بولدا نہیں پر جس نبی دا تو کلمہ پڑھیا نا اس نبی نے فرمایا کہ کدے میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں ماں دے لہجے تے ماں دی آواز تے ماں دے نالو اپنے آوازاں نو اونچا نہ کریا کر کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم کو پوچھ ماں دی قدر کیے تو جے اجازت ہوئے تو میں تو پچھلیاں قومہ دی گل سناواں کہ پچھلیاں قومہ دی اندر جنہاں نے ماما دا ادب احترام کی طرح نے کیسے مرتبے عطا کیتے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے ایک دن عرض کی تھی یا اللہ میرا جنت اچھ کون گوانڈی ہوئے گا میرا ساتھی کون ہوئے گا کون ہے دیوالی نے فرمایا ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہے فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی دیکھ رہے ہیں میرے عثمان غنی دی زیارت کر لوے نوجوانوں بغداد دے اندر ایک مکان دی بولی پہ لگے کوٹھی دی بولی لگی تے جدو کوٹھی بکی تے پوچھیا گیا کنے دی کوٹھی بکی اکھیا 1 لکھ دینار دی دوسرے محلے کا ککھاں دی کلی بک دی پوچھیا او دا مول کی ہے اکھیا 2 لکھ دینار پوچھن والے نے آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ لکھیوں آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے تو
چلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے ایدہ مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندہ ہے او کڈے بختہ والا ہو جدہ گوانڈی جنت چ کملی والا ہوئے گا تو جڑا کملی والے دے گوانڈ جو سمان غنی ہوئے او دے مولنو کون بیان کرے رسول کریم علیہ السلام نے فرمایا میرے جنت دا گوانڈی تے ساتھی میرا عثمان ہوئے گا عثمان غنی نبی کریم دے ساتھی موسیٰ نے عرض کی تھی میرا بھی جنتی ساتھی وکھاؤ اللہ نے فرمایا کہ وہ فلاں پام پینڈ دی ایک دکان تے کسائی ہے جڑا گوشت تقسیم کردہ تے گوشت بیچ دائے وہ کسائی تو اڈا جنت دا ساتھی ہے اللہ دے نبی موسیٰ کلیم نو خیال آیا کہ میں نبی آن تے نبیاں جو نبی بھی او جڑا وکلم اللہ موسیٰ تکلیما جڑا ربنا ڈائریکٹ گل کرے او یار دنیا دے وزیر اعظم نا جدی فون تے گل بات ہووے نا تے او بندے دی اڈی زمین تے نہیں لگ دی تے جدی گل بات ہی رب نال ہووے وکلم اللہ موسیٰ تکلیما جڑا رب نال کلام کرے منہم من کلم اللہ ورفع بعضهم درجات جدیاں گلیں رب نال ہوون نبی جی دے بارے رب قرآن جو فرمائے وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهَا سا نبی جی دا رب دی بارگاہ چ بڑی وجاہت تے بڑی عزت تے بڑا مرتبہ تے بڑا مقام ہے اس نبی نو خیال آیا کہ میں رب دا ایڈا مقرب تے برگزیدہ نبی ہاں تے میرا جنت چ ساتھی ایک کسائی خیال آیا ہووے نا تے ویکھ کے آواں کم کیڑا کردا ہے کیڑی عبادت کردا ہے او کیڑے نفل پڑھدا ہے کیڑیاں راتاں جاگدا ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مودی دکان تے گیا تے جا کے چھپ کے بیچیا کہ کی کر دے فرمایا گواہ کہوں دا تو گوشت جدو بیچ دے تے میں بیکھیا کہ ہڈیاں والا گوشت بیچ دے دے بغیر ہڈی والی بوٹی آندی ہے بون لیس آندی ہے تے انہوں رکھ لیں دے آپ فرماتے نے میں سوچیا کہ یہ تو کوئی چنگی گل نہیں یہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا جوڑی جاندے رکھی جاندے سارا دن ویکھیا تے آپ فرماتے نے میں نے کوئی ادا ایسی نہ لگی کہ جڑا ایک جنت چ میرا ساتھی بن جائے شام ویلے کسائی نے نوجوان نے دکان بند کی تھی نا تے اللہ دے نبی موسیٰ کلیم دے قریب گئے فرمایا میں تیرا مہمان بننا چاہنا میں مسافران پردیسی ہاں انہیں آکھیا کہ آؤ تسی میرے مہمان بن جو صورت سونی نبی سونے ہوندے نے نبی بے عیب ہوندے نے جدے چ عیب ہوئے وہ نبی ہوندہ ہی نہیں انہیں سونی شکل ویکھی تھی آکھیا آؤ میرے مہمان بن جو موسیٰ کلیم فرماتے نے میرا خیال ایسی کہ میں دے گھر جاواں تے ویکھاں گھر چ کیڑا عمل کردا ہے کہ رب نے جنت چ میرا ساتھی بنائے فرمایا نوجوان جدو گھر گیا تے نہ انہیں بیوی نو بلایا نہ جب بچوں نو بلایا سیدھا ڈائریکٹ ایک دیوار دے قریب گیا اس دیوار تے ایک ٹوکری پہ لٹک دی انہیں ٹوکری نو اٹھایا تے انہوں کھولیا تے ادھے بچے ایک وڈیری جی مائی ہے وہ ایسی وڈیری مائی کے جدے جسم کے معلوم ہوندہ ہڈی بھی کوئی نہیں اتنا نازک پرندے دی طرح ادھا جسم ہو گیا انہیں اس مائی نو چار پائی تے لٹایا سارا دن جڑا گوشت نوجوان اکٹھا کردا رہیا اس گوشت نو انہیں دھو کے نا تے سالن بنانا شروع کیتا تے نال آٹا آپ گدیا آٹا گدیا تے نال روٹی بنانا رہیا تے نال اس سالن نو پکاندا رہیا موسیٰ کلیم فرماتے نے میں ویکھا جب روٹی تے سالن بن گیا اس نوجوان نے تھوڑا شوربہ گوشت والا لے کے تے انہوں پیالے چ ڈال کے روٹی پکا کے تے انہوں چھوٹا چھوٹا ٹکڑے کر کے تے انہیں گوشت نو وچ بھگو کے تے روٹی نو نرم کیتا نرم کر کے جنہوں سرید کہندے نے یعنی سالن چ روٹی بھگو کے کھانا یہ عربیاں دا بڑا معروف کھانا ہے موسیٰ کلیم فرماتے نے وہ لے کے تے اس مائی دے قریب آیا اس نرم روٹی نو پہلے انہیں سالن چ نرم کیتا پھر اپنے منہ چ ڈال کے مزید نرم کر کے اپنے منہ چ نرم کر کے تے مائی دے منہ چ ڈال دے تے مائی روٹی کھا رہی کلی میرا بانی فرماتے نے میں ویکھیا تے مائی دے لب ہلے تے آواز پتر پانی پلا موسیٰ کلیم فرماتے نے کہ نوجوان کسائی پانی لین چلا گیا تے میں اٹھ کے مائی دے قریب آ گیا موسیٰ کلیم فرماتے نے میں ویکھیا مائی دے لب پہ ہل دے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں کان لاغے سنے آؤں مائی پہ یردہ کر دیئے یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں مائی کہہ رہی یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں بڑیاں میری خدمت کر دائی اما کہنے لگی یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نو جنت موسیٰ کلیم دا ساتھی بنا دے اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم آؤ اللہ نے میں نو بھیجیا تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے نبی دا چہرہ بیکھیا
اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواد کر گئی ادھر مائی دی روح نے پرواد کی دی ادھر دا پتر کسائی نوجوان پانی لگی آگیا انہیں پانی دا پیالہ اپنی ماں دے لبا دے نہ لگایا مائی پانی نہیں پی رہی انہیں دیکھیا تے مائی فوتے ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے رون لگے پہ آؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں بھی رون لگے پہ آؤ نوجوان اٹھ کے کہن لگا یوں نبالے آؤ تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں فرمایا میں موسیٰ نبی آؤ 10 دنوں کی میں پتہ چلے آؤ کہن لگا میں بچپن جوے خدا یارے آؤ میری اماں روز دعا کر دی رہی یا اللہ منو اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے نبی موسیٰ دی دید نہ کر لواؤ اج میری ماں تینوں بیس کے مر گئی تو ہی موسیٰ نبی ہیں اللہ دے نبی پڑھ کے سینے نہ لا لے آؤ فرمایا میں موسیٰ نبی آؤ اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا فرمایا میں دیکھنے آیا کڑے عمل کرنا ہے فرمایا عمل تے کوئی نظری نہیں آیا پر جدو تیری ماں دی خدمت ویکھی ہے تیری ماں دے لب ہل دے ویکھے نے فرمایا پھر پتہ چلیا اے عملہ دیاں گلا نہیں اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں جنت چلئی جاندیاں ہاتھ اٹھا لے سبھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اتے ماں دیاں دعاواں نہ جڑیاں تینوں کھچ کے جنت چلئی جاندیاں نے پتہ لگے رب دے نبی موسیٰ دا ساتھی بھی ہوئے پیچھے دعاواں ماں دیاں پچھلیاں امتاں دا ولی ہوئے پیچھے دعاواں ماں دیاں میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں بھئی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دے دیاں نے دعاواں ماں دیاں اتار دے دیاں نے دعاواں ماں دیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جدے آمیاں وفاواں ماں دیاں یاد جدے آمیاں وفاواں ماں دیاں اور یاد جدے آمیاں وفاواں ماں دیاں بچار دے دیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دے دیاں نے دعاواں ماں دیاں وہ کہتے نے پھر پڑھیا جائیں عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دے دیاں نے دعاواں ماں دیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جدے آیاں وفاواں ماں دیاں اے وفاواں
دیاں یاد جدے آیا وفاواں دیاں تے تار دے دیاں میں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت ماں راضی ہوئے تے راضی زہرا وفا دے بوئے تے دیندی یہ پہرا ماں راضی ہوئے تے راضی حسنین ان دنیا تے ملدا ادبی چینے ماں راضی ہوئے تے راضی علی ماں دا وفادار کامل ولی ماں راضی ہوئے تے راضی رسول جیڑی بھی دعا منگو یقیناً قبول ہے. ایک باری سارے بولو سبحان اللہ. میری ملت دے نوجوانوں یقین کرو تار دیں دیا نے دعاواں ماں دیا. میں اپنی ہر تقریر ایک جملہ کہنا اور یہ جملہ میں تحدیث نعمت دے طور تے کہنا کہ 26 سال ہو گئے میں نے خطابت کر دیا. اس 26 سال میں ساری دنیا الحمدللہ گھوم لئی. ساری دنیا وچ میں جدو بھی کسی عظمت والے انسان نو ملیا نا کسی بھی عظمت والے انسان نو مثلا او پیر صاحب ہون عالم دین ہوئے نعت خاں ہوئے کوئی وزیر ہوئے کوئی جسٹس ہوئے کوئی جج ہوئے کوئی بزنس مین ہوئے کوئی فیکٹری آنر ہوئے کوئی بھی عظمت والا بندہ جدو عزت والا دنیاوی لحاظ نہ دینی لحاظ نہ میں نو ملیا میری عادت ہے کہ میں پوچھنا کہ جی یہ مرتبہ کتھو لیا جی یہ مقام کتھو لیا. میں جدو بھی کسی نے پوچھا نا کہ مقام کتھو لیا تو میں نے تنہ بچو ایک جواب ملیا. میں نے کدے کسی یہ نہیں آکھیا کہ آسی صاحب میں جڑے مرتبے تے پہنچا نا یہ میں اپنی محنت نال پہنچیا. میں نے کدے کسی جواب نہیں دیتا. میں نے تینی جواب ملے نے کسی نے آکھیا میری ماں دی دعائے کسی آکھیا میرے باپ دی دعائے تو کسی آکھیا میرے مرشد دی دعائے. عظمت جدو کی پہنچے کسی دی دعا نہ پہنچے. میں نہ دیا گلہ نہیں قابلیت والے تے بڑے ہوندے نے گلیاں چرول دے پھر دینے قابلیت والے گل قبولیت دی ہوندی ہے جنہوں سائیں قبول کر لیں. ساڑھے سیال کوڑ دیکھ بہت بڑے خطیب گزرے نے تاریخ چونہ دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ تحصیل بازار والی مسجد جمعہ پڑھا دے سن. اب بہت بڑے خطیب سن فرماندے سن میں جدو جلسیاں تے تقریر کرنے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے کہ خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیال کوٹی دامت برکاتہم العالیہ. فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات میں جلسہ مکا کے گھر جاواں تو میرے جوان پتر سوتے ہوں دے تو میری بڑیری جی ماں جاگ دی ہوتی ہے. اے جلسہ سنن آئیو نا ماما والیو اے جلسہ ختم ہوئے گا تو گھر جاؤ گے دروازہ کھڑکاؤ گے نا تو دیکھو ماں دروازہ کھولے گی. تے ماں ضروری نہیں کہ تسی دروازہ کھڑکاؤ تے ماں نو پھر پتہ لگنا پتر آگے. ماما دے دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاندی ہے جدو پتر آ جاؤ. ماں دا اپنی اولاد نے ایسا کنیکشن ہوندا ہے کہ دل دی دھڑکن دس دے دی ہے میرا پتر آ گیا. مولانا یوسف سیال کوٹھی فرماتے نے میرے پتر ستوں دے تے ماں جاگ دی ہوندی. میں اجے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندر میری ماں دی آواز آندی ہے وہ جوس با آ گیا ہے وہ جوس با آ گیا ہے. نہیں سمجھے تھے میں وضاحت دے دے ماں کہ لوگ بار حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے لوگ ہاتھ چوم دے نے جتیاں پکڑ دے نے پر گھر چ جڑی ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا پر پیار نل کہہ دیئے وے جوس با وے آگے فرما دے سن اتی رات ویلے ہو رکے رے پیار نہ جوس با کہہ دی کلے جائی ٹھنڈ پا دے دی.
تینوں چیمہ جٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب حضرت صاحب ملک صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہونگے پر او جڑا تینوں ابو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا ماں ٹر گئی نا تو پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی کوئی اونج بلاوے جو میں میرے ابو بلاندے سن کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن میری ملت نوجوانوں اپنی ماں تے اپنے باپ دی آواز تے انہاں دے لہجیاں دی قدر کر لو اے ٹر جاواں تے پیچھے حسرتاں باقی رہ جاندیاں نے اور یہ بھی یاد رکھو کہ قرآن تے نبی پاک نے تے اللہ نے تے او دے محبوب نے تے اسلام تے دین نے صرف مانو عظمتاں نہیں دیتیاں تو گاؤں تو تھوڑا جا پیچھے جائیے تے اگے کینٹ دا ایریا شروع ہوتا ہے تے جدے کل کینٹ وچ 10 مرلے دا پلاٹ ہوگے نا تو ہاڑے پنڈا دے لوگاں نے آکھنا کہ بندہ بڑا امیر ہے یہ کل کینٹ وچ 10 مرلے دا پلاٹ ہے 1 کروڑاں پتی ہے یہ دا مطلب ہے کہ جدے کل سیالکوٹ کینٹ دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہے تیری تے میری مائی کنی کو امیر ہو جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے زمین تے آسمان سارے کٹھے کر لئیے تے جنت دے ایک انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے ایڈی امیر مائی کدے غور کیتا جے کپڑے ساری زندگی ساڑھے ابو دے دھوے جتی ساڑھے ابو دی پالش کرے کپڑے ساڑھے ابو دے پریس کرے اممہ ساڑھے باپ دے قدم بھی دبا دے میں نے سچی دسیو پیڑ والے ہو ایڈی مائی امیر ہو کے تے جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کوئی شان ہوئے گی جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپ دی کنی کو عظمت ہے کونین دیوالی نے فرمایا الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمت لے وے پر بابے دیواری آئی تے فرمایا جنت دا مین گیٹ تیرا باپ ہے امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جنی احادیث لکھیاں انہاں جو ایک دا مفہوم سنا رہے ہیں کہ جنت دا دروازہ فرمایا تے مین گیٹ تیرا باپ ہے یہ ماں دے قدمہ والی جنت جانے تے نبی کریم نے فرمایا اپنے ابو والے بوے دا خیال رکھیں اس دروازے چو گزر کے جانے میں نواز گودل صاحب کہہ رہے سن کہ آخر تے سانو حضرت دائیہ قلبی والا واقعہ بھی ضرور سنایو میں آخر تے سنانا کیونکہ جب میں 2 تقریرہ اور جا کے سیال کوٹ کر رہی آنے تو میرا دل کے بس آخر تے میں تو جلدی حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دے نبی کریم علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملا جد نام دائیہ قلبی حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ شارح بخاری فرماتے ہیں کہ اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھ دسی تاکہ کوئی عورت حسن ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرماتے ہیں اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سن کہ کدو گزرے تے ویخ لئیے کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو رسول کریم نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق لسلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ الہ سونا بنائے تو دوزخ چے ساڑن نہیں بنائے انہوں میری غلامی دے میں نے جنت دا وارث بنا دے وہاں رات نو دعا کی تھی صبح دائیہ قلبی روندے ہی آگے تھے آکے عرض کی تھی یا رسول اللہ اے مدینہ دے قریب میرا گاؤں ہے میں 700 افراد قبیلے دا سردارہ نمبردارہ چودھریاں پیڑ دا میں نے پیغام تے سناؤ جڑا اللہ نے تو ہنو دے کے بھیجے رسول کریم نے اللہ دی وحدانیت اپنے ختمی نبوت دا اعلان سنایا کہنے لگا سونے میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ بڑے کتنے تیرے رب نے میں معاف نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ ہے جڑا میرا ہو جڑا وہ کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تو پھر رونے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی حبیب کردگار صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد ہے توڑے رب نے او نہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں اس قبیلے دا سردارہ کے پتر پالنے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر آیا میرے آقا ہزاروں کی تار روپے آج بھی تو سا دیکھا ہوئے گا معاشرے چکے سے دکھار 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے رشتہ دار تے آن گوان والے آکے کہنے جی بڑا افسوس ہوئے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی بیٹی دے ہوں تے افسوس کرنے والیا تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ایسا
قرآن مجید کے اندر اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں۔ رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، فرمایا قتل ہون والیاں بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کول کوئی جواب نہیں ہوے گا۔ عرض کی تھی یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کی تھی، میرے نبی روئے تھے، جبریل آ کے عرض کی تھی سونے روو نا، اللہ کہتا ہے انہوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری۔ معافی مل گئی، پھر رو رہے، فرما کیوں رونا ہے؟ کہنے لگا ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرما وہ بھی سنا۔ عرض کی تھی سید عالم میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا تے میں بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں، بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی، میں ہندوستان تجارت لے کئی سال لے جا رہا۔ میں جدو واپس آ کے تے کئی سال دے بعد دروازہ کھڑکایا تے کوئی چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی پوچھ رہی ہے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے جی، جاؤ نے تے کسی اس بیٹی کو پوچھو جنوں اللہ نے نعمت واپس لے لی، جاؤ کسی یتیم بچی نو پوچھو کہ باپ کی ہوتا ہے۔ وہ بچی نو اپنے باپ تے خورے کی نہ کو مان سی، کہہ لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہیں، انہیں نام نہیں دسیا، کہہ لگی میں ابو دی بیٹی ہیں سی گھر دے مالک دی بیٹی ہیں۔ عرض کی سونا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک رہا۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ، رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں، میں تینوں وجاؤں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے؟ او دی ماں نے ہاتھ جوڑ لے، کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے، انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نال لگا لواں۔ عرض کی تھی سونے آؤ، پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کر دارے آئے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، اپنی بیوی نو یکھنو تیار کر دفن کرے آماؤ، کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھیں۔ عرض کی تھی سونے دی ماں نے قدم پڑ لے، کہنے لگی دایا مرینا تیری بیٹی ہے بڑے جوان پال دی رہی ہوں، تیری ماں مر جائے گی۔ عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہے آؤ، او بیٹی راج میرا منہ چھم دی ہے، میں نو پیار کر دی ہے، نالے کہہ دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ، تے بابا آ گیا ہے آجا بازار کھلونے لے دے، بابا نویں جوڑے لے دے، آجا نان کے چلنے آؤ۔ عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاؤ چڑھنے، میں بچی نال بول رہی نہیں۔ عرض کی تھی سونیا جنگلے آیا، بچی نو دھوپے بھی بھاگ دی قبر کھود رہے آؤ، او بچی اپنے دکھنے نال میرا پسینہ صاف کر دیئے، تینوں پانی پلا دیئے، نالے کہہ دیئے بابا چھامیں آ جاؤ بڑے سالہ دت کے آیا ہے، آجا گھر چلنے آؤ۔ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں، کملی والی آؤ قبر تیار ہوئی، بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ، بچی دیاں چیخ نکل گئی آؤ، میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے، کہنے لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویکھ دی رہی آؤ، تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی، کدے سامنے نہیں آواگی،
بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں جوڑے بھی نہیں ہوا گدی بابا مرینا نانک بھی نہیں جاندی عرض کی دی سونے ترس نہ ہویا میں مٹی پاندہ رہے ہو بابا بابا کھیاندی رہی آج دی رات نو لیٹنا کرنا چو دیاں بابا بابا دیاں بازائیوں دیاں نے عرض کی دی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترسنا آیا مٹی باندھا رہے آؤ بچی جدو تسالون تے قریب آئی انہیں آسمان بلے بیکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہنے لگی ربا میں سنے تیرا ایک نبی آنا ہوا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی آنا والی آؤ ذرا جلدی ہی آ جا دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیاں بچی دبنے ہو گئی میرے آقا کے نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ بھڑا مار کے رو رہے کسے آکے دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیاؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی ہے دائیا کل بھی دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نل پیار نہیں کر دے میرے آقا نے فرمایا جنہوں رب دو بیٹیاں تا فرمائے ایک عدیچ فرمایا تین بیٹیاں دے وے امام ترمذی نے فرمایا کہ حضور نے فرمایا جنہوں رب دو بہنہ دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی نو تے بہنوں پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا جنت میرے اتنا قریب ہوئے گا جو میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی